رپیے نال فرمایا چل رہی ہے. اوے اقبال فرماندا ہے جیڑا منبر رسول دا وارث ہوے او دے وچ تین صفتاں ہونا ضروری نے. سنا دیا ذرا اچھی بولو. ابے دی گل چاچے دے منہ وچ اقبال فرماندے نے ترے صفتاں ہونی چاہیے اقبال تقریر کرن والے بیان کرن والے منبر رسول دا وارث دی ترے کیڑیاں؟ ایک پختہ خیال ہوے جو مرضی اگلے زور لاون انہاں دے نال خیال نہ بدلے. خیال نو اوتھے رکھے جتھے رب ذوالجلال دی شریعت ہوے. پکا خیال نہ ہوے کچا نہ ہوے. جدھر باغ مولا نو ادھر مڑتا جاوے نہ جدھر شریعت موڑے ادھر مڑے پاوے خدا ہی پیروں میں آ جائے. دوسرا فرماندا ہے برق تباہ ہوئے برق تباہ ہوئے طبیعت بجلی وانگو ہوئے غیرت دی اگ اندر بھری ہوئے ٹھنڈا تے دلا مولوی نہ ہوئے. ہاں جی جڑا اتنے بہ کے تو ٹھنڈا رہے. تیسری صفت آتا شغلہ مقال ہوئے گل کرے کہ ان ہوئے جو منہ وچوں اگ پیا سٹدا ہے باطل سڑدا جاوے حق بچدا جاوے. عجیب گل ہے اج کل شغلہ مقال مقرر جڑا ہوندا ہے شغلہ بیان او دی منظوری نہیں لبدی. ابا کہندا ہے ابا کہندا ہے ہونا ہی یہ ہو جا چاہیدا. نسل کہندی ہے منظوری نہیں لینی کیوں آکھے شولہ بیان ہے. اجلا شولہ بیان تو شان ہے. گل صرف اتنا ہے اگ برساوے لیکن ایک حق نو سارے ایک باطل نو سارے حق نو سارن والا کمینہ کسے تھاں تے نہ بولے اے جڑا باطل نو سارے او تے ہر تھاں تے بولے. اقبال نے ان شیر سنو پہلو مطلب سمجھایا ان شیر سنا نہ ہوا. اقبال فرما دے نے مینوں رب نے آکھیا اے نہ مسلماناں نو کہے تساں میرا گلا شکوا کر دے جاندے جے ساڈے تے رب نے رحمت نہیں کیتی میں کیویں کراں دسو دے سہی رحمت والے کم تہاڈے بہن کیڑے اپنے مولویاں دا حال ویکھو. شیر سنو وائے قوم وہ پختہ خیالی نہ رہی وائے قوم میں وہ پختہ خیالی نہ رہی ارے برق تب ہی نہ رہی شعلہ مقالی نہ رہی. اچھا دوبارہ جی آندے جی تے ہور سورے سنن. ارے وائے بے قوم میں وہ پختہ خیالی رہی دسو. اقبال نے بیان کے مطابق مولوی گرم ہونا چاہیے کہ ٹھنڈا؟
تے تو ٹھنڈے کیوں ساڈے رہ ہیٹر دے اوپر روٹی پکنی ہے کہ فریضہ رہ میرے چھوٹے حضرت صاحب فرماندے نے آپ فرماندے نے قوم نو چاہیدہ ہے ہیٹر گیزر قوم نو چاہیدہ ہے ملا پیر حاکم او ہیں سارے فریزر تے قوم نو چاہیدہ ہے ہیٹر گیزر کیوں ٹھنڈ موت گرمی زندگی تا کر کے جس لئے بندہ مار جاوے آندے نے تصدیق ہو گئی ہے جسم سارا ٹھنڈا ہو گیا ہے ہاں جی مول ٹھنڈے بننا چاہتے ہو یا گرم تو تہاڈی تے ہی کوشش ہے میں بھی ٹھنڈا ہو جاؤں توجہ آئے سجڑو انہاں نے لالچیاں نو صرف اینا آکھیا لالچیاں نو لالچیاں نو لالچیاں نو